نمائندگی کرنا اے علوم آل محمد دی برکت ہے. گل سمجھے
موسیٰ رضا صاحب دیا ہو سیا ہاں سکول بے شک چکی شے کالج بہت چکی شے یونیورسٹی جویندے تا چنگے لیکن اے سارا علم اندے واسطے فائدہ ہے جیڑا پڑھنا پے تو اتھو تائیں فائدہ ہے جے تائیں ساہ چل دے پے اگر دین دا علم پڑھ دے پرن آلے دائی جنت تائیں فائدہ ہے تو اندے پیو ماں دائی جنت تائیں فائدہ ہے جو
عبادت دیکھو. چھوڑی بیٹھے ملائکہ نو نہ گرمی لگ دیئے نہ سردی لگ دیئے. اے سردی دے موسم میں ٹھنڈے پانی نال وضو کیتی بیٹھے. دو کام کار زندگی ہے اللہ سائیں نال تعلق پیڑا رکھ. مار ونجن تو بعد اپنے نام اعمال دی کتاب بند کر کے نہ وانجو کھلی چھوڑ کے وانجو. نام اعمال دی کتاب کھلی رکھن دا بہترین طریقہ جو اپنی اولاداں نو دین سکھا. لطف ہے جو کل تواڈے علاقے دا کوئی بندہ موسیٰ رضا صاحب دی ذات تے آوے تے پتہ لگے جو علاقے دے لوگ محنتی ہیں تے مخلص ہیں آل محمد دے مکتب دے خادم ہیں. خیال کرے میں دنیا دے ڈھیر سارے ملک دٹھی کھڑا اللہ دی ہر نعمت موجود ہے. اطمینان اس ویلے آندا ہے جلے اللہ دے حکم دی تعمیل کرے دے ہیں. میرے آخر دا مقصد ہے نہ وڈیاں کوٹھیاں سکون ہے نہ نوے ماڈل دیا کاراں سکون ہے نہ ملک با ملک سیراں سکون ہے نہ ہوائی جہاز دے سفراں دے وچ سکون ہے نہ چنگیاں بوٹیاں تے روز تے مرغے تے گوشت دے وچ سکون ہے. سکون ہے جو اللہ دی جتنی بندہ منے دا ویسی اتنا پر سکون تھی دا ویسی. اللہ سائیں دا جتنا آکھا منے دا ویسی اتنا پر سکون تھی دا ویسی. علی تو وقت امیر کوئی نہ دسترخوان تے دیکھ تو سکی روٹی کھانا پہ. جڑا علی دا مال ہاو علی تے گھٹ خرچ ہوندا ہا معاشرے تے غریب تے زیادہ خرچ ہوندا. اس واسطے دولت دی حصول دی دوڑ جو باہر نکل کوئی سکون نہیں پیسہ میں. مال و زر دی دوڑ جو باہر آ خواہشات نفس دے پیچھے بھجن دی بجائے اللہ دی رضا حاصل کرن دی کوشش کر. یہ مقصد آبی کربلا دا جو 72 لاشا چاہ کے آدھا رضان بے قضائہی و تسلیماً لعمرے. میرا اللہ جی میں تو راضی ہے حسین راضی ہے. میرا اللہ جی میں تیڑا حکم حسین منی بیٹھے. وقت آمد ابھی تیڑے کول جو کربلا ہے تو باقی لوگ نالو وکھرا نظر آ. تیڑے بدن دے وچی کربلا نظر آوے. جملہ بغیر تمہید دے تھوڑا دے ایزی ہو کہ وہ توجہ میرے پاسے کرو. ہاتھ چھوڑو تا میں لفظ دے ماں لاشاں چاہ تھک پہ آئے ضرور کرائے. میں وعدہ کیتا ہی نا جو آغا صاحب دے دن کیوں ٹائم تو پہلے مقیسا لاشاں چاہ تھک پہ تسا ہے پانی پلا مانا لگوئے روندہ ودے ہنجو پونجھنا لگوئے نہیں. دوئے ہاتھ کمر تے رکھ کے آدھا ہے کین گئے ہو میرے شاہ سوار. پہلے ہی کنو سڑے دا ہم 17 جواب دے دیا. آج میں بولیں دا میں کو جواب دے وڑا کوئی نہیں. ایمیں بھیڑ جو ڈٹھے جو بھرا حق اللہ ودا رون دے دائی نو آدھی اماں میں کو بھرا صدا دے. آپ حقل نس ماری جو آواز دائی پرد ہے دائی حقل ماری حسین بھیڑا صدے دیا نہیں. دائی کرے لفظ اوکے پڑھ لگا 2-4 جملے تو سچے دا بھی اسے میں تیرے سفر دا احساس کی تھی کھڑا میں 2 جملے اور پڑھ لگا بس. بھیڑا صدے دیا نہیں ٹر رہے ٹر دا ہاتھ چھڑ پوندا کوئی دا کالے 10 مرتبہ جھڑے 10 مرتبہ اٹھے. جنہیں کربلا گئے وہ باب قبلہ لے پاسو خیمہ گاہ نہیں آیا. دلہ زینبیہ لے پاسو ٹورے پند کوئی نہ
سیادہ دے بینیا ترائنی دیا تسیاں بہنا بیٹا چھیکڑی سدا بنیا دیا دے بردے ہوئے بستے رہو دعا میں رکھے دو چار جملے پڑھو سیادہ دے بینیا ترائنی دیا تسیاں بہنا بیٹا آخری سلام غریب سلام بلائے تریے بہنا دروازے تھی آئی سیادہ دے بینیا ترائنی دیا تسیاں بہنا میرا آخری سلام سلام بلایا اس کا بہنا دروازے تھی آئی لفظ اوکے پڑھا لگا سیادہ دیا دے غریب نہ صدا اندر لگا سیادہ دے کمر جھکی ہوئی ہے ڈاڈا زخمیاں میری حالت وے کہ کوئی بھی مروے شکا سیادہ دیا دیا نہ گھبرا اندر لگا غریب اندر آیا ایک چادر جائیے سب پڑے نہ بیٹھے ایویں پاڑا ہے جیویں زخمی نو پٹی بدھی دیئے جلے پٹیاں بڑا بیٹھے ہون بیویاں سنے دے ایک ایک مزدور قریب آنیے ہوا مت پٹی مچھے تے بدے دے سکی بیڑ پوچھ دیئے پٹیاں کیوں بدے دے سیادہ دے جلے لوگی پائے بندے مارد نو بھجنا پوے اون دی پاگ ڈھیوے دی مزدور نو بھجنا پوے اون دی چادر ڈھیوے پٹیاں بدے دا پینا دل لٹنا لے آسے دعانیاں چادر مرحبا بانا آخری جملہ تیری دھیاں دے پردے ہوئے چارے لے دا ودا تو نے پردے باجو نے بات علی دی دے قریب آکے آگا یا حسین ایتینی میں سو بلدی کعبہ دی جائی میں نے پھٹا ہویا پوشاک پھٹا پرانا بی بی آدھی خیرے ہوا حسین جیدہ لباس جنت جوانا سیدہ دینا پرانا نے جیدہ لٹی جن دے قابل نہ ہوئے کیا بات ہے دعائیں ذہن جراک بی بی پوشاک دیتی ہے حسین بکھرے خیمے گئے دل لباس پاکے بارو آیا ہے بی بی آدھی ہے رجنا ہوئے گل چھکا پھر موش گر دیئی اوکھا لگا دل سید گل چھکایا ہے بی بی آدھی ہے اممہ وسیعت کی تھی آئی کیڑے ویلے بی بی آدھی ہے یا پوشاک سنے دی آئی رو دی آئی میں آکھا یمہ رو دے کیوں ہو میں کو آکھا ہے جلے حسین لباس مگی سمجھی لازے نہ مہمانے میں کی طرفوں میں نے بچڑے دے گل چمے اگر اوکھا تے آخری جملہ بی بی دلے گل چم بیٹھی ہے سیادہ در رجنا ہوئے سار تو چادر ہٹا ایک وسیعت میں پوری کر رہا بی بی آدھی ہے کر دی وسیعت
فرما، اپنی ذات کے علاوہ کسی دا محتاج نہ فرما، علم و عمل دی توفیق عطا فرما، مکتب اہل بیت نال وابستگی عطا فرما، میرا مالک دین سمجھن تے دین پڑھن تے دین تے عمل دی توفیق عطا فرما، امام عادل دا ظہور فرما، ہر مرد و مستور جو دعا سوچی بیٹھے تے ذات لفظاں دی محتاج نہیں، زہرا دیاں دھیاں دے اجڑن دا واسطہ انہاں دیاں دعائیں قبول فرما، میرے برادر بزرگوار موسیٰ صاحب نو جزائے خیر عطا فرما، صحت و سلامتی عطا فرما، ادارے